السلام دی قوم تے جلے سیلاب آیا. کیا آیا؟ سیلاب آیا. سیلاب پتہ ہی کیوں اندن اجن زخم سیلاب دے ساوے گن ہن نیر وہاں یا تقریر سناؤں اوکھے وقت چ غریباں دے اساں ساتھ نبھاؤں یا آواز سناؤں. نہ پوچھ تو حال غریب مدرسہ مرکز توحید ڈیرہ غازی خان دے طلباء دا انہاں بے کساں بیچاریاں دے علاج تلوں یا آواز کروں. ڈھٹے گھر وچ کلیم جا کیا تقریراں ہن گھر بنواؤں یا آواز سنوں. ایویں سیلاب آیا. کیا آیا؟ سیلاب آیا. ای انداز دا سیلاب آیا کہ اللہ تعالی نے اعلان فرمایا اللہ اللہ وقال نوح رب لا تذر على الارض من الكافرین دیارا. لا تذر اے مالک نہ دے جھگے برباد کر جنہیں کو رات کو سمجھائیں دی کو سمجھائیں جنہیں کو صبح سمجھائیں شام کو سمجھائیں 950 سال دا عرصہ تھی چکے منے دے تے کوئی نہیں ہنت رسول دے گستاخ ہنت اللہ پاک آتڑی توحید دے باغی بس پیغمبر جنو لیا بد دعا کریں دے اللہ تعالیٰ دی طرفوں ناراضگی دا عذاب تو رزل دے اندے کہ آسمان تو ہی پانی وسن لگویں دے زمین تو ہی پانی ابھرن لگویں دے جیویں جیویں پانی ابھر دے ویندا تو اللہ تعالیٰ نے دنیا والے کو نقشہ دکھایا کہ پہلے زمین تو پانی نکلا. رسول سمجھے نہ پے یا بنی ارکم معنا ولا تکم مع الکافرین. رسول دا نافرمان پتر کون؟ نافرمان بڑھدے راندن نافرمانے دے اتے اچانک عذاب اندے راندن نافرمانے کو اللہ تعالیٰ دی طرفوں کہیں ویلے ان بطش ربک لشدید جائیں ویلے جند نکلن تے آسی و رب جبار دی چڑشا پھاسی کم ناسی اے مات ماسی رل مل کرے سنی دھاڑ پکار جائیں ویلے وقت تو مردہ تھی سے پٹڑے تے چڑھ کر پیا دھملی سے مر گئے فلانا میت سڑی سے کھٹڑے کچھ ایسے نیواروں وار چاکری تھاؤں قبرستان نے سن قبر کھٹے رل قبر کھٹے سن اے پیو اے بھرا سب رل پورے سن مٹی دا چلے سنی امبار. بس رسول سمجھیں دے آ بچنا ارکم معنا باپ دا نا فرمان تو رسول دا نا فرمان کیا کہندے قال سعاوی الى جبلی یعصمنی من الماء. تو رسول سمجھیں دے قال لا عاصم اليوم من امر اللہ. تدبیران دے سندے پترہ دے اللہ اکبر بابا سیاں میں اچڑے پہاڑ تے چڑھوے ساں میں ٹبے تے پہنچوے ساں پانی کیویں میں کو پکڑیں دے بابا آکھیں دے اللہ تعالیٰ دی اللہ اکبر جلے تقدیر غالب آوے والتدبیران رہویں جرانجل والدنیا جا سوچاں جواب دے ویں درانجل سارے وڈے وڈے ذہین وی فتین وی عقل والے وی زکاہت والے فقاہت والے بڑے بڑے ذکی لوگ ہیں دے عقل جواب دے ویں درانجل جل ویلے اللہ دی تقدیر غالب تھیندی ہے تدبیر پچھوں رہ ویندی. اللہ بس ایویں نتیجہ نکلیا سامنے پانی دی تا پانی دا تماچا لگا تو پانی دی تھپیڑ جی زور دی آئی وحال بینہم الموج فکان من المغرقین.
رسول دے اکھیں دے سامنے رسول دا نافرمان غوطے کھا کھا کے مردہ ویندے اللہ بڑھدا ویندے لڑدا ویندے اللہ پاکا لڑدے کون راندن اللہ سونیاں بڑھدے کون راندن فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ جڑے لوگ رسول دی نافرمانی کرندن ہر معاملے وچ سیانے ہیں تے جر ویلے آوے رسول دے احکام دیواری بیان دیواری فرمان دیواری حدیث دیواری سنت دیواری ول کیا دینے ساڑی گال نہیں سی مولوی جانے ہنہ دے کم جانے ریاضی دے اندر سیانین سائنس دے معاملے وچ ڈاڈے سیانین پتہ ہی میں لگ دے بیالوجی ڈاڈھی نے کوندی ہے دنیا دی انگلش تے یاد کر گی دینے او دنیا دے علوم تو فنون بڑے بڑے یاد ہیں دنیا دے ساری چال میں یار گفتار اقوال کردار لے لو نہار دے اندر بسر کریں گے سارے دنیا دے معاملات انہاں کو یاد ہیں پر نہیں یاد تے انہاں دا حال ہے جلے واری آوے رسول دی اطاعت گزاری دی فرما برداری دی تابیداری دی والے نہ فرمانیاں کریں دن اللہ سونا فرمین دے او میرے سونے محبوب تو سائنہ کو فرما دے ان الذین یعذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا جیرے لوگ بھی اللہ رسول دی نافرمانی کریں دن وہ اللہ اکبر حقیقتاً اپنے آپ دا نقصان کریں دن کیویں نقصان کریں دن ملعون بنویں دن اللہ فرمائے دے وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا انہاں واسطے اللہ نے تیار کیتے عذاب رسوا کرن والا اللہ کیوں جا رسوا کرن والا عذاب ہے عذاب ہی میں آویں دن کہ قوم تے عذاب آیا جتھاں باقی وستیاں متاثر تھیاں اللہ دا گھر بھی متاثر تھیا جرا باب آدم علیہ السلام بنایا ہن اللہ گھر آباد کراون دی خاطر مالک واللہ اکبر دنیا والے کو طریقہ پیا دسیندے کہ تواڈی ساڈی سوچ اے ہوندی اے لڈیندے کیوں پین تواڈی ساڈی سوچ ہے کہ اپنا پرانا گھر چھڑین دے کیوں پین تواڈی ساڈی سوچ ہوندی ہے کہ اٹھ دے کیوں پین بے پاسے ویندے کیوں پین پر اللہ تعالی دنیا والے کو دسین دے او لوگوں آؤ دیکھو تو صحیح کہیں کو کیا پتا کہ مائی حاجرہ اور اللہ اکبر سیدنا ابراہیم علیہ السلام تو معصوم انہاں دا جگر گوشہ سیدنا اسماعیل اے ہجرت کریں دن تے کت واسطے ہجرت کریں دن اللہ اپنے گھراں کو آباد کراونا چاندے اللہ بس اللہ تعالیٰ دے گھر دا ہمسایہ بنایا ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون بات اتنا پھیل دی ویندی ہے اتنا وسیع ویندی ہوندی ہے کہ اگر رات ساری بیان کراں حیات ساری بیان کراں بات بیان کرن دا حق ادا نہیں ہوندا پر میں شارٹ تے مختصر واز رسینا آؤ بھائیو چھوٹی جی بات مختصر کر کے اللہ اکبر شارٹ کر کے عرض کرنا کہ اللہ تعالی دنیا والے کو سمجھیں دے اولے کو دیکھو تو صحیح اے ماں اپنے لال کو گود چپاک رہی پوچھ دی بیٹھی ہے او میڈے سربراہ میڈے سرتاج میڈے سردار میڈے شوہر اللہ دے پیارے خلیل اے دے سو تواڈی اپنی دلیل ہے یا رب جلیل دا حکم ہے پس ابراہیم علیہ السلام دلیر بھی ہے شجاع بھی ہے بہادر بھی ہے تو پہلی بات ہے اللہ دی ذات تے بھروسہ تے توکل ہے کیڑی شے تے
ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی اللہ پر ہو، تلاتم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ جن ویلے بندہ پڑھ دیندا حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر، او مولا آپ اللہ اکبر مددگار بن ویندے، اللہ اللہ انہیں گھران دا اللہ آپ رکھوالا تھی ویندے۔ بس ابراہیم علیہ السلام اپنی گھر والی کو جواب دیندن، میں اپنے مالک دی ہاتھ نالی میں اشارہ فرمیندن، اپنے اللہ دی مرضی نال تو کوئی تھائی بلہی وینا۔ بس جس ویلے چلے ویندن تو مائی صاحبہ فرمیندی ہے ان اللہ معنا، اللہ دی مدد تو نصرت ہمیشہ ساڑے نالے، امید ہے اللہ ساکو ضائع نہ فرمے سے۔ اللہ اور منظر دیکھ تھوڑی دیر ایویں گزر دیئے ستوں مک ویندے، کچھ لازہ گزر دے پانی مک ویندے، وقت تھوڑی دیر گزر دیئے نغنت روٹی مک ویندیے، وقت آفت پانی مک ویندے، وقت اللہ اکبر تھوڑا ہی میں لازہ گزر دے وہ کھجوراں علی تھیلی بھی ختم تھی ویندیے۔ مائیے سچین دیئے کہ دیون والے دا خزانہ تے کھٹ دا کوئی نہیں، پر منگن والے دے اندر بھروسہ تے توکل ہونی چاہیے دی۔ کیا ہونی چاہیے دی؟ سبحان اللہ ان الصفا والمروة من شعائر اللہ۔ آج بھی وہ پہاڑ اللہ اکبر صفاوی مروہوی گواہی کھڑے دین دل، کہیں ویلے مائی ویندیے ان الصفا والمروة من شعائر اللہ۔ کہیں ویلے صفا پہاڑ تے ویندیے، کہیں ویلے مروہ پہاڑ تے ویندیے، وسیع میں چکر لیندیے، جلے ستویں چکر تے اللہ اکبر آکے پوری تھئیے تڈے دیئے بچڑے دے نال اللہ اکبر چشمہ پانی دا جاری ہون والا ہے، وسیع میں پانی کو دے دیئے تے جلتی نال آکے سونے لال کو اپنی چھاتی نال لیندیے تو وال پانی ہاتھ نال چا چا کے اپنے برخوردار کو پلین دیئے تے نال فرمین دیئے، ایویں بندھلیاں بھی دین دیئے تو فرمین دیئے زم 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 اللہ۔ بس جس ویلے مائی صاحبہ نے ایک قدرت دا کرشمہ ڈٹھا پریکٹیکل سامنے آوے تو بندے دا ایمان ودھ ویندے۔ والآباد ہومن لگ گئی، رب نے آبادی دا سبب بنائے پانی۔ کیا بنائے؟ جتھا آنکھوں یار اللہ دے بندے پیارے پیارے آونین، اللہ دے مقرب آونین، اتھا کھارے پانی کیا پانی نہ ہومن تا اللہ زمزم دے دیں دے۔ جتھا تیرے ساڑے جائیں بندے آباد ہومن، اتھا ڈیرہ غازی خان دا پانی اینجا کیمیکل آلائے کہ ہر تریجے بندے کو یرکان، ہر دوجے بندے دے گردے خراب ہیں۔ وجہ کیا ہے؟ یہ ساری اللہ دی ناراضگی ہے۔ جتھا فرما بردار دل اتھا پانی نہ ہوئے تا اللہ جے پانی دیں دے جرے دھرتی واسطے شفا بنویں دل اللہ۔ تو وقت جتھا بندے اللہ اکبر تائیں سجیں آون، بس اتنا کچھ عمل ککھ نہیں نامے تے زورے، عمل ککھ نہیں دعوے تے زورے۔ اللہ اکبر کرتوت دیکھیں تے کرار بھی شرماویں نے جو یہ مسلمان ہے، لیکن اللہ اکبر ان دے دعوے دیکھیں تے اپنے بغیر بھی کہیں کوئی انسان تو مسلمان سمجھیں دا کوئی۔ بس لازہ گزر دے کچھ وقت گزر دے، اللہ تعالیٰ دا پیارا خلیل اندے آکے کلام کریں دے، یا بنی ارکم معنا ولا تکم مع الکافرین، یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا
عمر ستجدنی انشاءاللہ من الصابرین. بس وقت گزریا تھا آیا چکر لایا اللہ. ایک وقت آئی تو چھوڑی گئے، بھی وقت آئے وہ تو وقت چھری جاتی ہے اللہ. ساڑھے گھر والے جو میں نا صبر شکر والے تے اے بندے اتنا بیمار نہ ہو میں. ہر دوجے بندے کو شوگر ہے تو ہر تریجے بندے دا دل کمزور تو خراب ہے، دھڑکن ود ویندی سی، بلڈ پریشر ہائی تھی ویندے. تو ہر چوتھا بندہ جو رہے اس ذہنی توازن کھو کریں تو ہولے ہولے نیم پاگل تھی چکے. وجہ کیا ہے؟ وجہ یہ ہے کہ جو درد ملا اپنوں سے ملا. رات نہیں گھر دی کر ختم تھی دی نہیں. جتنا ٹینشن سوانی دین دیئے بڑھڑی دین دیئے، جتنا ٹینشن ہی کو فقیر نہیں دین دیئے، اتنا تو ٹینشن ہی کو کدیں استاد ہی کوئی نہ لیتی ہو سی کہ نویں پی ایچ ڈی کریں دا پہ. روز گھر ادھو تھک تھک کے بندہ ونیے تو اتھوں اللہ اکبر سنگے تے چڑیا کھڑا ہوندے. حالت ہوندی سی رات نہیں چھیڑے فساد. لیکن مائیے صبر شکر والی پہلے اینی آدھی پہلے آیا ہمیں چھوڑی گیا ہمیں وہ تو ہونا ہی تو چھریاں چاہتی وہ دی آدھی ہے میں نا نا. فرما بردار خاوندی فرما بردار بیوی الطیبات للطیبین. اللہ تعالیٰ نے پاک باز دیاں پاک باز بیویاں بنائے ہوئے ہیں اللہ. اڑو بیٹے دے نال گفتگو تھیندی ہے تے بیٹا بھی ایویں نہیں آدا. پہلے ساڈی اماں کو ایویں چھوڑی گئی مسے مسے ساکو پانی ملے تو ہن ٹرن دے قابل تھیاں تو ہن وقت یہ حکم گدی ودی نا نا. فرما بردار دے بابا سی افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین. سچ خواب نو کر دکھلایا ہے وحشان وحشان خلیل نے پایا ہے. کھل گئے دروازے جنت دے پیا ہر کوئی عزتاں پیندا ہے. ہن میں بات جری سمجھاونا چاہنا اللہ اللہ ہوں بات دی طرف آواں. بات کتھیں واضح لمبا نہ ہو ونجے آ دیکھ گل وقت چلے گئے وقت آئے تا آکھن لگے ایویں کرو میرے بیٹے ہن پتھر تو چاہ سکدیں راہ کی کر سکدیں مزدوری کر سکدیں تو ایویں کر تو اٹا سلا چاہتی آ پتھر منڈے تے چاہتی آ میں مستری بندا اللہ دے گھر کو اے جرا بنیاداں پین تھیاں اللہ اکبر ایندی اساری کرندے ہیں تعمیر کرندے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ربنا تقبل منا انك انت السميع العليم. اللہ بس ایویں تھیا لا یخافون لومۃ لائم. جڑے اللہ دے بندے ہوویں ملام تو کیا ڈرن. اتھا تو وڈے وڈے بندے انہاں دی کاٹن خراب تھیندی ہے استری خراب تھیندی ہے یہ دن اساں بہاری دے مسیح تے اساں سلا چاہوں اساں گارے چاہ چاہ کے دوں اساں اساری کروں. دیکھ گن اتھا راج بن گئے خلیل اللہ بنے دا پہ اللہ دا گھر بیت اللہ راہک بن گئے ذبیح اللہ چہندہ پہ اللہ دے گھر واسطے پتھر تے کریں دا میں دے مزدوری. اللہ
اللہ کنے امید پیا رکھیں دے مالکا تو ہی مزدوری دی اللہ پاکا اللہ محنت مزدوری دی اللہ پاکا ساکو راہ کی دے سے پوری کریں دے اللہ دی گھر دی مزدوری بس جس ویلے گھر پایا تکمیل تے پہنچ دے تو اللہ اللہ کیا آکھیں دے اللہ اللہ مالک فرمیں دے اے میرے پیارے خلیل اللہ اے میرے پیارے پیارے اسماعیل تو سمیں اللہ دے گھر انکھٹ خزانے دے گھر کو تعمیر کیتے ہوئے ایویں کرو تو سمنگوں میں رحمت دے پر نالے وسا دے مزدوری اللہ نہیں کھا دی تو ہی نہ کھا دی کر کیویں وہ وڈے وڈے گیم بندے کروڑ پتی لکھیں روپے دی عمارت بنے سن تے 150 روپیہ مزدور دا کھاوے سن پیچھے نتیجہ ہی نکل دے 6 مہینے دے بعد وہ عمارت دراڑاں تھے پیوں ہیں کہ بیا نقصان تھیا پیان دے دیکھ گن جلے اللہ سونے دا گھر بن گیا ہن مزدوری ودے منگ دینی اللہ پاکاں پہلی مزدوری ہے مالک فرمیں دے منگو میں رحمت دے پر نالے وساواں بس منگنا چاندن ربنا تقبل منا کیا مزدوری منگ دین اللہ سونے ساڑی کامش تے کوشش قبول فرما ساڑی محنت کرنا قبول فرما ساڑی راہ کی مزدوری قبول فرما ساڑا مستری بننا تے پتھر چاونا منظور فرما انکا انت السمیع العلیم سنن والا بھی تو دیکھن والا بھی تو اے مالک کریم تیری بارگاہ دے اندر باپ بیٹا مزدوری پہ منگ دل جتھا نال نال مزدوری ایویں منگی ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم مزدوری منگ دن تو پوری منگ دن اللہ انہیں کو پتہ ہے جو مالک اللہ اکبر جتنا منگ سو اتنا دے دے سی جو گھر ہوں دا تعمیر کی دے سے اللہ اللہ جتنا ساری مزدوری منگی نے تو پوری منگی نے مزدوری منگی نے تو پوری منگی نے اتنا کیا منگی نے ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم سبحان اللہ ہن میں کو این بات دا لحاظ اندے جو مہمان میرے بزرگ شیخ محترم ساری رات سفر کیتے نے صبح 9 بجے مرکز توحید پہنچن اون وقت تو گن کری ہون تک آرام کونی نے فرمایا آکھن لگے شاہ صدر دین مختصر پروگرام ہے وہ پروگرام کر اسوں پیچھے آدھے کاری صاحب آرام کر گنسوں دعا فرماؤ اللہ انہاں دی عمر دراز فرماوے اور اللہ این ساڑے بزرگ کو جزائے خیر نال نواز دے وے اور تواڈی محبت کو سلام کہنا کہ تساں جس دل جمی دے نال جس توجہ دے نال بات سن دے بیٹھے ہو ہن اتھاؤں شان رسالت دا آغاز تھی نے تو میں اتھائیں آواز مکا دینا کیوں جو ول انشاءاللہ کل انشاءاللہ زندگی ول انشاءاللہ اللہ تعالی دے خاص فضل نال شان رسالت معاب شروع کرے سوں کیونکہ اللہ تعالی دے پیارے خلیل نے کیا کیتا ہن دیکھو جدن کوئی مسجد بنے دے دل دی خواہشیں ہوندی ہیں جیویں مسجد سونی ہے ایویں امام بھی سونا ہوئے توجہ کریں
جدن کوئی مسجد بنے دے وہ کو بناون والے دے دل تے نال گزر دیئے جو جیرا جتنا خرچہ کریں دے وہ کو اتنا پیاری لگ دیئے اللہ اللہ دیکھن وال جدن کوئی بیت اللہ شریف تعمیر کریں دے ان دے دل جے بات بھی اندی مالکا جی میں تڑے گھر تے محنت ڈاڑھی کی دی سے کوئی لفٹ کوئی نہ آئی اللہ پاکا کوئی گو کوئی نہ آئی کوئی پوڑی سیڑھی کوئی نہ آئی مالک کریم کوئی مکسچر مشین کوئی نہ آئی کوئی پتھر توڑا لے اوزار کوئی نہ اللہ سونیا اتنا مشکلات پر اتنا مشکل وقت جی میں مشکل تیڑا گھر تعمیر کی دے سے وڈی محنت نال تو ہن ایندہ امام بھی وڈا دے دے امام الانبیاء دے کیا کس امام الانبیاء دے امام اعظم دے امام قائد اعظم دے امام مرشد اعظم دے اللہ اللہ ہر مسجد بناون والے دے شوق ہوندے جو جویں مسجد وڈی ہے ایویں خطیب بھی وڈا ہوے پیچھے مسجد بناون والا جڈن منگ دے ایہو منگ دے جڈن منگ دے ایو منگ دے ہر متولی مسجد دے دل جبات ہوندی ہے ربنا وبعث فیہم رسولا منہم اللہ سونے بس جتھاں بھی سوال کی دل اتھاں آخری درخواست دے گے ساڑی نسل وچوں ساڑی پیڑی وچوں ساڑی پشت وچوں ساڑے خاندان وچوں اللہ پاکا وہ قائد اعظم مرشد اعظم رحمت اعظم امام اعظم رحمت کائنات محمد رسول اللہ پیدا فرما جا تجلے آیا سونا مدنی ارشاد فرمایا انا ثمرۃ دعوت ابی ابراہیم انا ثمرۃ دعوت ابی ابراہیم میں اپنے بابا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی دعاواں دا ثمرہ سبحان اللہ اور کیویں سمر بنے محبوب کریم منگن والا ہزار ہاں سال پہلے دعاواں کریں دے قبول فرماون والا ہزار ہاں سال بعد جنن ضرورت محسوس کریں دے تدوں قبولیت دیں دے تو نال بات اے سمجھائی تو اللہ اللہ میرے محبوب دی شان اللہ نے ودھائی ہر ایک دا شان بیان تھین دے ان دے پیدا تھی ون کنوں کہ فلانے دہاڑے پیدا ہوئے فلانے ٹائم دے اندر فلانے مہینے دے اندر فلانے سن دے اندر اللہ اکبر فلانی برادری دے اندر فلانے علاقے دے اندر فلانے موضع دے اندر فلانی تحصیل دے اندر فلانی زبان دے اندر فلانی بولی دے اندر پتہ ہی میں لگ دے لیکن اللہ تعالیٰ نے دنیا والے کو سمجھائے او لوگاں دے اندر دے سونے محمد کریم دے اندر فرق زمین اسمان تو ہی وعد دے اتنا اللہ نے شان بنائیے ہر ایک دی شان بیان تھین دیئے ان دے پیدا تھی ون تو بعد پر سونا محمد آکو سونا محمد منمونا محمد جگ تو سونا محمد دو جہان دا سردار محمد کائنات دا تاجدار آکو صلی اللہ علیہ وسلم اتنا بلند و بالا شان والا ہے حالی آیا نہیں جایا نہیں اللہ نے پہلے بھاگ لا چھوڑن شاید ودا چھوڑن شان منا شان منوا چھوڑن اعلان فرما چھوڑن یجدونہو مکتوبا عندہم فی التوراۃ والانجیل احترام دا ساری تن یا ایوہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم یا ایوہا الذین آمنوا لا ترفعوا أصواتكم فوق
كصوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. جو قدر نبی سونے محمد دا جان دا نہیں، لکھ لعنت اس کمینے تے منہ کالا شیطان دہے. ان دی قبر بھی شالا بلدی روے، سڑدی روے، جلدی روے. ان دی قبر بھی شالا بلدی روے، سڑدی روے، جلدی روے. جو گستاخ نبی سلطان دہے. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا. وہ محبوب دی شان عزت و احترام تعاب دی اللہ اکبر شان اور شمائل و خصائل وہ بیان کرن دا حق ادا نہیں ہویا. حسرت رہ گئی ہے. بس انشاءاللہ اللہ تعالی نے ول موقع دیتا تو اتھوں واز شروع کرے سوں. عنوان اتنا وسیع ہے لیکن میں دعا کرنا فقیرانہ آئے صدا کر چلے. اے شاہ صدر دین والے ہو اللہ تمہیں خوش رکھے یہ دعا کر چلے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.